نبی مکرم شفیع معظم ہادی کل ختم رسول مولا کل حضور شان کائنات جان کائنات نور کائنات روح کائنات حسن کائنات فخر کائنات سرور کائنات تاجدار کائنات دلدار کائنات صدر کائنات مصدر کائنات مقصد کائنات مقصود کائنات بلکہ باعث تخلیق کائنات امام الانبیاء شب اسراد دلہا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ بے کسونا دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بچوں، اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید کے اندر والدین دی عظمت اور شان بیان فرمائی، اور خالق کائنات نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ خالق کائنات نے اعلان فرمایا اور نبی کریم علیہ السلام نے قرآن پڑھ کے دنیا والے نو دسیا کہ اللہ نے قرآن دے اندر یہی حکم فرمایا ہے کہ صرف اللہ تبارک و تعالی دی ہی عبادت کیتی جائے، اور اللہ تبارک و تعالی تو علاوہ کسی دی عبادت نہ کیتی جائے، کسی نو سجدہ نہ کیتا جائے۔ اور اس حکم تو بعد جو اللہ تبارک و تعالی نے اگلا حکم فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے والدین تے احسان کریا کرو، اپنے والدین دے نال اچھا سلوک کریا کرو۔ تو اللہ تبارک و تعالی نے اپنی الوہیت اور اپنی عبادت دا حکم فرمان تو بعد جو دوسرا حکم فرمایا او یہ کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ اپنے والدین دے نال اچھا سلوک کریا کرو، اپنے والدین تے احسان کریا کرو۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید کے اندر صرف ایک مقام تے ہی والدین دی شان اور عظمت نہیں بیان فرمائی، بلکہ مزید اللہ تبارک و تعالی نے ایک مقام تے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اللہ تبارک و تعالی تو علاوہ کسی دی عبادت نہ کرو اور اللہ دا کسی نو شریک بھی نہ ٹھہراؤ۔ اور اگلا جو حکم ہے اللہ تبارک و تعالی نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ اپنے والدین دے نال اچھا سلوک کرو، اپنے والدین تے احسان کرو۔ اور تیسرے مقام تے خالق کائنات نے بیان فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اور اس آیہ کریمہ دے اندر بھی اللہ تبارک و تعالی نے بنی اسرائیل نو خطاب فرمایا اور فرمایا اے بنی اسرائیل لا تعبدون الا اللہ، کہ کسی اور دی عبادت نہ کرو سوائے اللہ تبارک و تعالی دے۔ اور اگلا جو حکم فرمایا او اے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ اپنے والدین تے احسان کریا کرو، اپنے والدین دے نال اچھا سلوک کرو،
اور اپنے والدین دا ہر لحاظ نال خیال رکھو، یعنی والدین دیاں ضروریات دا بھی خیال رکھو، والدین دا ہر لحاظ نال ادب بھی کیتا جائے، والدین دا احترام بھی کیتا جائے، اور والدین نو خالق کائنات نے قرآن مجید فرقان حمید کے اندر اس حد تک فرما دیتا، فرمایا اف ولا تنہر، بلکہ اینا ادب اور احترام کرو کہ اپنے والدین نو اف تک بھی نہ کیا کرو۔ تو حضرات گرامی قدر، اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید کے اندر اپنی عبادت اور اپنے وحدہ لا شریک منن دے بارے حکم فرمان تو بعد جو دوسرا حکم فرمایا وہ یہ وبالوالدین احسانا، کہ اپنے والدین دے نال اچھا سلوک کرو۔ پھر سرکار دو عالم سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک غلام حاضر ہویا، اور سرکار دی بارگاہ دے اندر انہیں عرض کی تھی ما حق الوالدین، حضور ساڈے تے والدین دا ساڈے تے کی حق ہے؟ تو نبی پاک علیہ السلام نے فرمایا ہما جنتک و نارک، فرمایا اے والدین تیرے جڑے نے اے تیری جنت ہے، اے تیری دوزخ ہے۔ فرمایا انہاں دا ادب کریں گا، احترام کریں گا، انہاں دا لحاظ کریں گا اور انہاں دے نال اچھا سلوک کریں گا، تو فرمایا اللہ تعالی تینوں اپنے والدین دی خدمت دے صلے دے اندر جنت عطا فرمائے گا۔ اور فرمایا کہ اگر تو انہاں دے نال اچھا سلوک نہ کریں گا، انہاں دا لحاظ نہ کریں گا، انہاں دا ادب نہ کریں گا، والدین دا احترام نہ کریں گا، تو نبی پاک علیہ السلام نے فرمایا وَنَارُکَ، جڑا احترام اور ادب نہ کرے گا فرمایا او جہنم وچ سٹیا جائے گا، او جہنم وچ جائے گا۔ تو پیارے آقا امام الانبیاء شب اسراد دلہا صلی اللہ تعالی علیہ وسلم نے اے واضح بیان فرما دیتا کہ والدین دا ادب کریں گا اللہ تینو جنت عطا فرمائے گا، اور والدین دا اگر ادب احترام نہ کریں گا تو جہنم وچ جائیں گا۔ تو جنت دا حقدار نہیں ہو سکتا، جنت دا حقدار تاں ہی ہوئے گا جدوں اپنے والدین دے نال اچھا سلوک کریں گا۔ تو حضرات گرامی قدر، پھر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے بھی والدین دی عظمت اور شان ہی بیان فرمائی، ایک دی نہیں بلکہ دونوں دی۔ فرمایا دونوں دی خدمت کرنے والا ایسا ہے کہ اللہ تبارک و تعالی نے جنت دے 8 دروازے بنائے نے، اور انہاں 8 دروازیاں دے اندر ایک دروازہ مخصوص کر دیتا جڑا والدین دی خدمت کرے گا اس جنت دے دروازے تو جنت دے اندر داخل ہوئے گا۔ تو حضرات محترم، پھر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے جس طرح نبی پاک علیہ السلام دی بارگاہ دی اندر ایک غلام آدھر یار کی تیما حق بے حسن صحابتی، یا رسول اللہ صلی اللہ تعالی وسلم میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ سرکار مدینہ علیہ السلام نے فرمایا کالا امو کا، فرمایا سب تو زیادہ حسن سلوک دی حقدار تیری ماں ہے۔ سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دی بارگاہ دے اندر اس غلام نے پھر عرض کی تھی سما من، حضور اس تو علاوہ میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ سرکار مدینہ علیہ السلام نے پھر بیان فرمایا، یہی جواب عطا فرمایا کالا امو کا، فرمایا تیری ماں تیرے حسن سلوک دی سب تو زیادہ حقدار ہے۔ اور پھر تیسری مرتبہ جدوں غلام نے عرض کی تھی شما من، حضور اس تو علاوہ کیڑا میرے حسن سلوک دا زیادہ حقدار ہے؟ سرکار مدینہ علیہ السلام نے فرمایا امو کا، فرمایا تیری ماں۔ اور جدوں تیسری مرتبہ میرے آقا امام الانبیاء السلام دی بارگاہ دے اندر غلام نے عرض کی تھی کملی والیا، مدینے دیا تاجدارا، ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، علم نشرہ دے سینے والیا، ید اللہ دے ہتھاں والیا، حامیم دے کنڈلاں والیا، لاڑیا سونیا، اس تو علاوہ یعنی سما من، اس تو علاوہ میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے چوتھی مرتبہ جدوں جواب عطا فرمایا حضور نے فرمایا کالا ابو کا،
فرمایا تیرے حسن سلوک دا اس تو بعد سب تو زیادہ حقدار تیرا باپ ہے۔ تو حضرات محترم، نبی کریم علیہ السلام نے 3 مرتبہ ماں دی عظمت اور شان بیان فرمائی کہ 3 مرتبہ پوچھا گیا کہ سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کون ہے؟ تو نبی پاک علیہ السلام نے 3 مرتبہ فرمایا اموں کا، تیری ماں سب تو زیادہ حسن سلوک دی حقدار ہے۔ اور جدوں 4تھی مرتبہ پوچھا گیا تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ قال ابو کا، تیرا باپ، اس تو بعد تیرا باپ حقدار ہے۔ یعنی 3 مرتبہ نبی پاک علیہ السلام نے ماں دی شان سب تو زیادہ بیان فرمائی، اور پھر 4تھی مرتبہ باپ دے بارے فرمایا۔ کیوں؟ اس واسطے کہ ماں اپنی اولاد واسطے سب تو زیادہ، یعنی اپنے شوہر تو بھی زیادہ تکلیفاں برداشت کر دیے۔ تو اس واسطے اللہ تبارک و تعالی نے ماں، اللہ دے محبوب نے ماں دی شان 3 مرتبہ فرمایا کہ سب تو زیادہ تیرے حسن سلوک دی حقدار تیری ماں ہے۔ فرمایا ایک تے 9 مہینے تک جو تکلیف برداشت کر دیے، پھر جو بچے نو جنم دیتا جاندا ہے او جڑی تکلیف ہے وہ بھی ماں ہی جان دیے۔ پھر جدوں بچہ پیدا ہوندا ہے، پو دیاں سردی دیاں راتاں ہوندیاں نے تے بچہ پیشاب کردا ہے، ماں اپنے بچے نو سکی جگہ تے سلاندی ہے، آپ گلی جگہ تے ساری رات گزار دیندی ہے۔ فرمایا اس واسطے ماں دی شان زیادہ بیان فرمائی۔ لیکن نبی کریم علیہ السلام نے اور خالق کائنات دا یہی پیغام ہے کہ اے دا مطلب اے نہیں کہ ماں دی خدمت کر لی جائے تے جنت مل جائے گی، باپ نو نظر انداز بھی کر دیتا جائے تو کوئی بات نہیں۔ نانا، جب تک ماں اور باپ دونوں دا ادب و احترام نہ کریں گا، دونوں دی خدمت نہ کریں گا، دونوں دے نال اچھا حسن سلوک نہ کریں گا، فرمایا تو جنت دا حقدار نہیں ہو سکتا۔ جنت دا حقدار تاں ہی ہوئے گا جدوں باپ دا بھی خدمت گزار ہوئے گا، ماں دا بھی خدمت گزار ہوئے گا، ماں دی بھی خدمت کرے گا، باپ دی بھی خدمت کرے گا، ماں دا بھی ادب کرے گا، باپ دا بھی ادب کرے گا۔ جب تک دونوں دا ادب نہیں کرے گا جنت دا حقدار نہیں ہو سکتا۔ جنت دا حقدار تاں ہی ہوئے گا جدوں تو دونوں دا ادب بھی کرے گا، احترام بھی کرے گا، لحاظ بھی کرے گا۔ تو حضرات گرامی قدر، نبی کریم علیہ السلام نے بہرحال ماں دی شان اور عظمت زیادہ بیان فرمائی، اور خالق کائنات نے قرآن مجید فرقان حمید کے اندر بیان فرمایا الجنت تحت الاقدام امہات، فرمایا ماما دیاں قدماں وچ جنت ہے، ماما دیاں قدماں وچ جنت ہے۔ تو عزیزان من پیارے آقا امام الانبیاء علیہ السلام نے ماں دی جان یعنی عظمت شان اس انداز نال بیان فرما دیتی۔ فرمایا ماں دے قدماں وچ جنت ہے۔ ادا مطلب کی ہے؟ علماء فرماتے نے کہ ماں دے قدماں دے اندر جنت دا مطلب ہے کہ جیڑیاں جنت دے اندر یعنی سکون ملدا ہے، جیڑا یعنی آرام ملدا ہے، چین ملتے، راحت ملدی ہے۔ فرمایا جدوں بچہ اپنے ماں دے قدماں وچ بیٹھ جاندا ہے تے ماں دے قدماں وچ بیٹھ کے ماں دی بارگاہ دے اندر اپنی عرض و معروضات پیش کردا ہے، اپنی مشکلاں یعنی عرض کردا ہے، بیان کردا ہے، تے ماں جدوں دے سر تے محبت والا ہاتھ رکھ دیے، جدوں شفقت والا ہاتھ رکھ دیے، جدوں مسکرا کے اپنے بچے نو حوصلہ دیندی ہے، اپنے بچے نو دلاسا دیندی ہے، فرمایا اس بچے نو ساریاں مشکلات بھول جاندیاں نے تے بچے نو جنت والا سکون مل جاندا ہے۔ فرمایا پتر نو، اولاد نو، بیٹی نو جدوں ماں دی بارگاہ دے اندر قدماں وچ بیٹھ کے تے جنت والا سکون ملدا ہے، تو فرمایا کہ انہوں پھر اس طرح ہی ہوندا ہے کہ جدوں کب یعنی قدماں وچ بیٹھ کے او جنت وچ بیٹھا ہے۔ حضرات گرامی قدر، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی مشہور حدیث مبارکہ ہے، نبی پاک علیہ السلام نے جہاد واسطے اعلان فرمایا کہ میرے غلاموں آؤ جہاد واسطے۔
آؤ جہاد واسطے غلام جدوں بھی میرے آقا امام الانبیاء شام اعلان فرماتے نے آؤ جہاد واسطے تے غلام جڑے نے میرے نبی دی بارگاہ دے اندر جوک در جوک حاضر ہو جاندے نے. ایک نوجوان بھی آیا پیارے آقا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کیتی حضور میں بھی حاضر ہوں, میں بھی اپنی جان دا نذرانہ اللہ دی بارگاہ دے اندر پیش کرنے واسطے تیار ہوں. سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نوجوان کیا تیری ماں زندہ ہے؟ عرض کیتی ہاں حضور میری ماں زندہ ہے. آپ نے فرمایا او جاؤ چلا جاؤ او دی جا کے خدمت کر. فرمایا فإن الجنۃ عند رجلھا, فرمایا تیری ماں دے قدماں وچ جنت ہے, تیری ماں دے قدماں بھی جنت ہے. تو عزیزان من سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دے فرمان دے مطابق پتہ چل گیا کہ یعنی ماں دی خدمت کرنا جہاد نالوں بھی زیادہ ثواب ہے, جہاد نالوں بھی زیادہ عزیز ہے. اور عاشق مدینہ شاعر اہل سنت نے ایدہ ترجمہ بھی اس انداز نال کیتا ہے ود جہادوں خدمت ماں دی, ود جہادوں خدمت ماں دی, پاک نبی فرماوے او جیڑا خدمت ماں دی کردا او سدھا جنت جاؤ اوے. عزیزان من پیارے آقا امام الانبیاء الزام دی پھر حدیث مبارکہ مزید مشہور حدیث مبارکہ سماعت فرماؤ. سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا اپنے والدین نو محبت دے نال ایک مرتبہ دیکھدا ہے اللہ تبارک و تعالی انہوں قبول حج دا ثواب عطا فرماندا ہے. تو عزیزان من اس حدیث دا ترجمہ بھی سماعت فرماؤ کہ بابل دیے شان ہے یارو پاک نبی فرماوے نال محبت ویکھے جیڑا حج اس دا ہو جاؤ اوے. عزیزان من پتا چلیا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جیڑا محبت دے نال ایک مرتبہ اپنے والدین نو دیکھے گا فرمایا اللہ انہوں قبول حج دا ثواب عطا فرمائے گا. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام دی بارگاہ دی اندر حاضر نے اور سنیا تے عرض کی تھی کملی والے آؤ سونیا مدینے دیا تاجدار آؤ جڑا 100 مرتبہ محبت دے نال اپنے والدین نو دیکھے. فرمایا جڑا اپنے والدین نو 100 مرتبہ محبت نال دیکھے گا اللہ انہوں 100 قبول حج دا ثواب عطا فرمائے گا. اور پھر نبی کریم علیہ السلام نے فرمایا النظر الی وجہ والدین عبادت, فرمایا والدین دے چہرے نو دیکھنا بھی عبادت ہے. یعنی والدین دے چہرے نو دیکھنا, والدین دے چہرے دی زیارت کرنا جس طرح حج دا ثواب ہے اسی طرح اللہ تبارک و تعالی فرمایا عبادتاں دا ثواب عطا فرماندا ہے. تو حضرات گرامی قدر صاحب تفسیر نعیمی مفتی احمد یار خان صاحب نے حدیث مبارکہ نقل فرمائی. پھر نور الابصار دے اندر علامہ شبلنجی رحمت اللہ نے حدیث پاک نقل فرمائی. سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام دا ایک غلام ایک صحابی انہیں جدوں ایک منت مان لئی اور نیک منت منی ہے جے میرا کام ہو جائے تے میں جنت دی دہلیز دا بوسا نیچے تو بھی لواں گا اوپر تو بھی لواں گا. ہن او دے منہ یہ لفظ نکل گیا یہ منت منی گئی. تاں ہی فرمایا کہ منت جڑی ہے جدو منی جائے تو کچھ سوچ کے مننی چاہیے کہ میں ایسی منت مننا کیا میں وہ پوری بھی کر لواں گا, اور ایسی منت منی جائے
کہ جیڑی پوری یعنی ہو جائے، پوری ہو سکے، اور منت نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل نے بھی منی، جس طرح حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم اور حضرت سیدہ فاطمہ الزہرا نے اپنے بچیاں دے جدوں بیمار بخار نہیں اڑدا، بخار اتردا نہیں، تے دونوں ہستیاں نے بھی منت منی سی کہ اسی 3 روزے رکھاں گے جے ساڈے بچیاں دا بخار اتر جائے، بچے تندرست ہو جان، تو پھر انہوں نے 3 روزے رکھے، یعنی یہ منت منی۔ فرمایا منت او منی جائے جیڑی بندہ پوری بھی کر سکے، سوچ کے زبان دے وچوں لفظ نکالنے چاہیے نے۔ تو او غلام، او صحابی، انہیں بھی یہ منت منی کہ اگر میرا کام ہو جائے تو میں جنت دی دہلیز دا بوسا نیچے تو بھی لواں گا، اوپر تو بھی لواں گا۔ کملی والے آقا امام الانبیاء علیہ السلام دا غلام جدوں دا کم ہو گیا، ہن پریشان ہے، کام تے میرا ہو گیا ہے، پر میں یہ منت پوری کیویں کراں؟ منت جڑی ہے پتہ نہیں میں جنت دی دہلیز تک پہنچا یا نہ پہنچاؤں، پتہ نہیں میں جنت دی دہلیز دا بوسا لے سکاں یا نہ لے سکاں، پتہ نہیں منت پوری ہوے یا نہ ہوے۔ پر نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام جدوں قرآن پڑھدے سن، وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، فرمایا جدوں تسی اپنی جاناں تے ظلم کر لو، یا پھر کوئی مصیبت بن جائے، کوئی پریشانی بن جائے، کسی قسم دی پرابلم ہو جائے، فرمایا میرے محبوب دی بارگاہ دے اندر حاضر ہو جایا کرو۔ عزیزان من، وہ بھی اس قرآن دی آیت تے عمل کر دیا ہویا، پیارے آقا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گیا، انہوں پتہ ہے میرا نبی میرا مشکل کشا ہے، حاجت روا ہے، جدوں سرکار دی بارگاہ دے اندر میں حاضر ہوواں گا، حضور میرے تے کرم فرمان گے، میری مشکل حل کر دین گے۔ وہ چلیا سرکار مدینہ علیہ السلام دی بارگاہ دے اندر پہنچ گیا، وہ حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گیا، اور حاضر ہو کے نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر اپنا مسئلہ پیش کیتا ہو، کہندا ہے کملی والیا مدینے دے تاجدارا، میں منت منی سی کہ جے میرا کام ہو جائے میں جنت دی دہلیز دا بوسا نیچے تو بھی لواں گا، اوپر تو بھی لواں گا۔ حضور میرا کام ہو گیا ہے، ہن میں پتہ نہیں جنت دی دہلیز تک پہنچا یا نہ پہنچا، ذرا میرا مسئلہ حل فرما دیو۔ پیارے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے غلام تینوں پریشان دی ضرورت نہیں، میں جو تہاڈا نبی تہاڈا مشکل کشا موجود ہاں، میں تیرا مسئلہ حل کر دیاں گا۔ آپ نے فرمایا او جائے اپنے گھر چلا جاؤ، اپنی ماں دے قدماں نو چوم لے، باپ دی پیشانی نو چوم لے، تیری منت پوری ہو جائے گی۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ فرمایا جا اپنی ماں دے قدم چوم لے، باپ دے پیشانی نو چوم لے، تیری منت پوری ہو جائے گی۔ وہ ہن سرکار دی بارگاہ دے اندر عرض کردا ہے، کہندا ہے سونیا میری ماں بھی دنیا تو چلی گئی ہے، میرا باپ بھی دنیا تو چلا گیا ہو۔ عزیزاں نے من جدوں عرض کیتی، آپ نے فرمایا پھر بھی کوئی بات نہیں، فرمایا انہاں دیاں قبراں تے چلا جا، فرمایا ماں دی قبر نو پیرا والوں چوم لے اور باپ دی قبر نو تے سر والے پاسوں چوم لے، تیری منت پوری ہو جائے گی۔ عزیزان میں تائیں عاشق نے ترجمہ کیتا ہے، گھوڑے رخ دی چھان نہیں لب دی، گھوڑے رخ دی چھان نہیں لب دی، تے جنت ورگی تھان نہیں لب دی، تے جنت ورگی تھان نہیں لب دی، ہور تے سب کچھ لب جاندا اے، پر باپ نہیں لبدا، ماں نہیں لب دی، ہور تے سب کچھ لب جاندا اے، پر باپ نہیں لبدا، ماں نہیں لب دی۔
تو عزیزان من پیارے آقا امام الانبیاء السلام دی مزید حدیث مبارک کو سماعت فرماؤ. سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دا ایک غلام جنہیں منت منی کہ یا اللہ جے مکہ فتح ہو جائے، جے مکے تے میرے نبی پاک علیہ السلام غالب ہو جان، مکہ فتح ہو جائے تے میں مدینیوں چل کے میں مکے شریف دا جا کے خانے کعبے دی دہلیز دا بوسہ لواں گا. علامہ شبلنجی رحمت اللہ علیہ نے تحریر فرمایا کہ انہیں منت منی. پھر جدوں اللہ تبارک و تعالی نے مسلمانوں مکے دے اندر غلبہ عطا فرمایا، مکہ فتح ہو گیا اور مکہ فتح ہویا تو میرے نبی پاک علیہ السلام واپس مدینہ شریف تشریف لے کے آئے اور او غلام حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گیا. آگے دست بستہ عرض کردا ہے سونیا مدینے دی تاجدارا میں منت منی سی کہ جے مکہ فتح ہو جائے تے میں خانے کعبے دی دہلیز دا جا کے بوسہ لواں گا. آقا مینوں حکم فرماؤ کیا میں انہیں بچ جاواں؟ اے تو میں سفر شروع کراؤں تے مکے مدینے شریف تو چلا. او وقت ایسا سی، او دور ایسا سی جدوں لوگ پیدل سفر کردے سن یا گھوڑیاں یا گدیاں دے اوتے جا کے سواری کردے سن اور سفر کردے کئی مہینے لگ جاندے سن، کئی مہینے سفر وچ لگ جاندے نے اور جاندے نے آوندے نے حضور دی بارگاہ دے اندر. او غلام حاضر ہے، ہن تے تیز رفتار ٹرانسپورٹ ہے، ہن تے جیڑا بھی خوش نصیب جاندا ہے مکیوں ہینوں گاڑی تے بہندا ہے 6 گھنٹے دے اندر او مدینے شریف پہنچ جاندا ہے. مدینے شریف تو چلتا ہے تے مکے شریف پہنچ جاتا ہے چونکہ تیز رفتار گاڑیاں نے موٹر وے. اے فقیر نے بھی چونکہ مبارک سفر کیتا ہے اس واسطے مینوں پتا ہے، لیکن اس دور دے اندر لوگ پیدل سفر کرتے سن، کئی مہینے لگ جاندے سن اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر اجازت لین واسطے حاضر ہویا ہے. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو منت پوری کرنا چاہنا ہے؟ عرض کیتی ہاں میں منت پوری کرنا چاہنا وا. آپ نے فرمایا او خانے کعبے جدوں بھی طواف دی نیت نال جائیں، جدوں بھی محبت دے نال جائیں گا تینوں جان دی اجازت ہے، لیکن اگر تو منت پوری کرنی چاہنا ہے جے تیری منت ایتھے ہی پوری کروا دئیے. او کہن لگا حضور تسی آقا ہو، تسی ساڈے لجپال ہو، اگر ایتھے منت پوری ہو جائے تے کیا بات ہے؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا تیری ماں زندہ ہے. عرض کی حضور میری ماں زندہ ہے. آپ نے فرمایا او جا گھر چلا جاؤ اپنی ماں دے قدماں دا بوسہ لے لے. فرمایا تیری منت پوری ہو جائے گی، فرمایا تیری منت پوری ہو جائے گی. تاں عاشقاں نے احباب دے ذوق واسطے ترجمے کیتے نے. میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی. میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی. او جس نے کعبہ تک نہ ہووے او تک لے صورت ماں دی. جس نے کعبہ تک نہ ہووے او تک لے صورت ماں دی. حضرت موسیٰ علیہ السلام نے رب العالمین دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ میں دیکھنا چاہنا جنت دے اندر میرا ساتھی کون ہوئے گا. اللہ تبارک و تعالی نے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے فرمایا کہ اے میرے پیارے کلیم، فرمایا فلاں چوک دے اندر ایک بندہ گوشت بیچ دائے، او بندہ تیرا جنت وچ ساتھی ہوئے گا. حضرت موسیٰ علیہ السلام دیکھن واسطے چلے گئے کہ کیڑا بندہ جڑا میرے نال جنت دے اندر میرا ساتھی ہوئے گا.
اور کس وجہ تو جنت بھی ساتھی ہوئے گا، او دا کیڑا عمل ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اس چوک دے اندر تشریف لا کے گئے اور آپ نے دیکھا سارا دن انہوں نے گوشت بیچیا اور گوشت بیچیا تے شام نو چونکہ حضرت موسیٰ علیہ السلام نو پہچاندا نہیں، حضرت موسیٰ علیہ السلام نو اگے دیکھیا ہویا نہیں، حضرت موسیٰ علیہ السلام دے قریب گئے، آپ نے فرمایا بھائی میں مسافر ہاں اور میں رات تیرے گنار رہنا چاہنا ہوں، مینوں رات گھر یعنی میں تیرے گھر دے اندر رات رہنا چاہنا ہوں، مینوں رات رکھ لے۔ وہ لے کے حضرت موسیٰ علیہ السلام نو اپنے گھر چلا گیا اور جدوں گھر گیا تے موسیٰ علیہ السلام نے ویکھیا او دی ماں معذور ہے اور او دی ماں بیمار بھی ہے اور چار پائی تے لیٹی ہوئی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا اس نوجوان نے یعنی شوربہ پکا کے تے پیالے دے اندر او برکیاں پا پا کے حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا کہ او نوجوان او کسائی جڑا ہے گوشت دا کام کرنے والا اپنے گھر یعنی او پیالے وچ با کے برکیاں پا پا کے نرم کر کے اپنے ہتھاں دے نال انہیں اپنی ماں نو کھانا کھلایا ہے۔ کھانا کھلایا تے حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا ہے کہ جدوں ماں آرام کرنے واسطے لیٹ گئی تے ماں نو رات پیا یعنی پیاس لگی تے ماں نے اپنے پتر نو آواز ماری، حالے رات دا پہلا ہی پیارے پہلا وقت آواز دیتی بیٹا مینوں پیاس لگی ہے ذرا مینوں پانی پلا دے۔ حضرت موسیٰ علیہ السلام دیکھ دے نے وہ اٹھیا تے وہ گھڑے تے گیا، جدوں گھڑے تے گیا تے پانی ویکھیا گھڑے دے اندر پانی موجود نہیں، اوتھے ہی کڑا موڈے تے چکیا اور چک کے اپنی یعنی نہر دے قریب نہر تے چلا گیا، جا کے اوتھے پانی بھریا، بھر کے تے واپس لے کے آیا، پھر انہیں پانی دا پیالہ بھریا، پانی دا پیالہ بھر کے اپنی ماں دے قریب آیا، ویکھیا ماں تے ستی پئی ہے، ماں تے سو گئی ہے۔ انہوں نے آکھیا کہ ہن میں ماں نو بیدار نہیں کراں گا۔ وڈیرے لوگ سیانے لوگ جدوں سو جاندے نے پہلے تے نیندر نہیں آندی، جے سو جاندے نے تے انہاں نو سونا چاہیدا ہے، آرام کرنا چاہیدا ہے۔ وہ کہن لگا ہن میں اپنی ماں نو بیدار نہیں کراں گا، او کتے یعنی بے آرام نہ ہو جائے۔ حضرت موسیٰ علیہ السلام دیکھتے جا رہے نے، انہیں جدوں ویکھیا تے او پیالہ لے کے کھڑا ہو گیا، وہ کہن لگا اگر میں لیٹ گیا میری اکھ لگ گئی، میری ماں نو پیاس لگی، میری ماں نے اکھ کھولی تے ماں نے آواز دتی تے کتے میں ستا نہ رہ جاواں، میری ماں بلکدی نہ رہ جائے، میری ماں دے ہونٹ خشک نہ ہو جان، اس واسطے کھڑا ہے۔ کہن لگا جدوں ماں اکھاں کھولے گی ماں میرے کولوں پانی منگے گی، میں پانی دا پیالہ پیش کر دیاں گا۔ او گوشت بیچن والا کسائی ساری رات اپنی ماں دی خدمت دے اندر کھڑا ہے، سردیاں دیاں راتاں پو دیاں راتاں نے اور ساری رات کھڑا رہا۔ جدوں ساری رات کھڑا رہا پو پھٹی تے ماں نے اکھ کھولی، ماں نے ویکھیا میرا بیٹا کھڑا ہے، کہن لگی پترا تو لیٹیا کیوں نہیں، تو لمما کیوں نہیں پیا، تو ستا کیوں نہیں؟ کہن لگا ماں جی تسی میرے کول پانی منگیا سی، میں اس واسطے نہیں لیٹیا کہ کتے میں سو جاواں، میری ماں پیاسی بلکدی نہ رہ جائے، اس واسطے میں ساری رات کھڑا رہا ہاں۔ ماں نے پیالہ پکڑیا اپنے منہ نو لگایا اور جدوں منہ نو لایا تے نال ہی گھٹ بھریا تے رب العالمین دی بارگاہ دے اندر دعا کیتی، اے رب العالمین میرا پتر اینا خدمت گزار ہے، یا اللہ میرے پتر نو جنت وچ موسیٰ دا ساتھ عطا فرما۔ حضرت موسیٰ علیہ السلام اگے ودے تے آپ نے فرمایا ماں جی یہی گل تے میں ویکھن واسطے آیا سا، میں اللہ دا جلیل القدر پیغمبر ہاں، میرا نام ہی موسیٰ ہے۔ اے موسیٰ علیہ السلام نے فرمایا کہ اے تے تو دعا اج کیتی ہے، اللہ تبارک و تعالی نے تیری دعا کرن تو پہلے ہی قبول کر لئی ہے۔ ادا ترجمہ انج کر لینے ہون قبول اولاد دی خاطر ماں دیاں کل دعاواں سر تے ماں ہووے تے ٹلیاں رہندیاں لکھ بلاواں
فرمایا ماں دیاں دعاواں اللہ تبارک و تعالی یعنی ماں دیاں دعاواں نو اللہ تبارک و تعالی ڈائریکٹ قبول کردا ہے، یعنی ڈائریکٹ اللہ دی بارگاہ دے اندر ماں دی دعا پہنچ دی ہے، اللہ ماں دیاں دعاواں نو قبول فرماندا ہے۔ یہی وجہ ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دے بارے سے لکھیا ہو آپ جدوں طور دے مقام تے جاندے نے اللہ دے نال کلام کرن واسطے جاندے نے، عزیزاں نے من حضرت موسیٰ علیہ السلام نے حقیقتاً اللہ دے نال کلام کیتا ہے۔ قرآن اعلان کردا ہے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، فرمایا موسیٰ علیہ السلام وہ نے جنہاں دے نال حقیقتاً اللہ نے کلام کیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام جا رہے ہیں اور جدوں جاندے نے طور دے مقام تے اللہ دے نال کلام کرن واسطے وَكَلَّمَ اللَّهُ من کلم اللہ قرآن اعلان کردا ہے موسیٰ علیہ السلام نے اللہ نے امتیازی شان عطا فرمائی کہ سب یعنی دیگر نبیاں نے دیگر نبیاں دے وچوں حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے نال کلام کیتا ہے، لیکن نبی پاک علیہ السلام دی عظمتوں قربان جائیے آپ نے رب کائنات دے نال کلام بھی کیتا ہے، دیدار بھی کیتا ہے، کلام بھی کیتا ہے، دیدار بھی کیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام جدو جانتے نے اور جدو جانتے نے اللہ دی بارگاہ دے اندر یعنی طور دے مقام تے کلام کرن واسطے فرمایا پچھوں حضرت موسیٰ علیہ السلام دی ماں دعاواں کر دیے اے رب العالمین میرا پتر اے تیرے نال گلاں کرن دا شوق رکھدا ہے، یا اللہ تیرے نال کلام کرن دا بڑا شوق رکھدا ہے، اے رب العالمین اے جدوں تیرے نال کلام کرے اے یا اللہ اے دی زبان وچوں اگر کوئی ایسا لفظ نکل جائے جڑا تیری بارگاہ دے اندر ناگوار گزرے اے رب العالمین اس ویلے اے موسیٰ ول نہ ویکھی میرے پتر ول نہ ویکھی بلکہ میرے چٹے والاں ول ویکھی، یا اللہ میرے چٹے والاں ول ویکھی۔ فرمایا جدوں حضرت موسیٰ علیہ السلام دی والدہ محترمہ دنیا تو چلیاں گئیاں، جدوں انتقال ہو گیا حضرت موسیٰ علیہ السلام پھر طور دے مقام تے جاندے نے اور جدوں جاندے نے ہاتھ وگا بھی تو آواز آئی موسیٰ آج ذرا سنبھل کے قدم رکھی، سنبھل کے زبان دے نال اللہ دے نال کلام کریں اس واسطے کہ تیرے پیچھے دعا کرنے والی تیری ماں ٹر گئی ہے۔ ہائے ہائے تو عزیزان من تائیں اشاق نے قرآن و حدیثی روح دے نال ترجمے بھی کیتے نے کہ ماما جنت والیاں تھاواں تے سو سو کرنے دعاواں ٹریو نا دی جنت جان دی مرن جنا دیاں ماں دے قدماں وچ ہے جنت، پاک نبی فرمایا شالا کدی جدا نہ ہووے سر تو ماں دا سا آیا۔ حضرت باجدید بستامی رحمت اللہ علیہ اس دور دے ولیاں دے امام حضرت باجدید بستامی رحمت اللہ علیہ فرماتے نے کہ میں جتنے بھی مرتبے ملے نے جتنے بھی ہمیں منزلاں طے کیتیاں نے سلوک دیاں منزلاں ولایت دیاں منزلاں جتنیاں بھی طے کیتیاں نے سب میری ماں دی دعا دا نتیجہ ہے۔ آپ دا بھی اس طرح دا ہی واقعہ ہے، آپ خود بیان فرماتے نے کہ رات دا ٹائم میں میری ماں نے پانی منگیا تے میں جدوں پانی ویکھیا کڑے دے اندر پانی نہیں، میں دوروں پانی لے کے آیا اور ماں دے قریب آیا تے ماں ستی پئی ہے تے کہن لگے
کہ میں پھر پانی دا پیالہ لا کے ساری رات کھڑا رہا تے ماں نے میرے واسطے دعا کی تھی جدوں صبح ہوئی تے ویکھیا ساری رات کھڑا رہا ہے ماں نے دعا کی تھی رب العالمین میرا پتر بڑا خدمت گزار ہے یا اللہ انہوں اس دور دے ولیاں دا امام بنا دے تے اللہ نے پھر انہوں نے مرتبہ اور مقام بھی عطا فرمایا پوچھو باؤ یزید دے کولوں ماں کنج جولی بر دین دی ایک کڑی دی خدمت جس دی غوث کو تب کر دیں دی عزیزان من اولیاء نبی منیا انبیاء نبی منیا کہ ماواں دیاں دعاواں پھر نبی پاک علیہ السلام دے غلام بلکہ ماں دا مسئلہ متفق ہے مسلم بھی مانتے نے غیر مسلم بھی مانتے نے اور مسلمان تے قرآن و حدیث دے مطابق ماواں دا ادب تے احترام کردے نے انہاں دا تے ایمان ہے کہ ماواں دعاواں کردیاں نے اللہ تبارک و تعالی بیڑے پار فرما دیندا ہے لیکن غیر مسلم بھی ماواں دا ادب کردا عزیزاں نے من پر میں صرف اسلام دی گل کرنا مسلماناں دی گل کرنا کہ ماں دا مقام اللہ تبارک و تعالی نے ایسا رکھیا ہے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر میری ماں زندہ ہوندی تے میں عشاء دی نماز تے کھڑا ہوندا فرمایا میں فاتحہ پڑھ چکا ہوندا سورہ فاتحہ پڑھ چکا ہوندا تے میری ماں مینوں آواز دیندی تے میں نماز چھڈ کے اپنی ماں دی بارگاہ وچ حاضر ہو جاندا اور آپ نے اپنے غلاماں نوں حکم فرمایا ہو کہ جدوں تسی نفل پڑھ دے ہو وہ فرض نہیں چھڑنے سنت نہیں چھڑنی اور جدوں تسی نفل پڑھ دے ہو وہ جے تواڈی ماں تانوں آواز پا مار لوے نفل چھڑ کے پہلے اپنی ماں دی گل سنیا جے تو عزیزان من نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ماما دیاں دعاواں اللہ دی بارگاہ دے اندر ڈائریکٹ پہنچ دیاں نے اور بے شمار ایسے لوگ نے جنہاں منیا کہ ماما دیاں دعاواں دے نال اللہ تبارک و تعالی نے بیڑے پار فرما دیتے اگر روزگار نہیں تے اللہ نے بہتر روزگار عطا فرمایا ہو ماں دی دعا دے نال بیماریاں تو اللہ نے شفاواں عطا فرما دیتیاں ماما دیاں دعاواں دے نال اللہ نے مشکلاں آسان فرما دیتیاں تے عاشقاں نے اس انداز دے نال ترجمے کیتے نے ہر یعنی ہر ماں دا ادب کرن والا ہر ماں دیاں دعاواں لین والا او تے یہی کہندا ہے دنیا میں مجھے جو بھی ملا جتنا ملا ہے دنیا میں مجھے جو بھی ملا جتنا ملا ہے سب کچھ یہ میری ماں کی دعاؤں کا صلہ ہے سب کچھ یہ میری ماں کی دعاؤں کا صلہ ہے ماں باپ کے اٹھے ہوئے ہاتھوں کی بدولت ماں باپ کے اٹھے ہوئے ہاتھوں کی بدولت دیکھو میرے مالک نے مجھے کتنا دیا ہے دیکھو میرے مالک نے مجھے کتنا دیا ہے سب کچھ یہ میری ماں کی دعاؤں کا صلہ ہے عزیزان من پھر میرے نبی پاک علیہ السلام نے ماں دا ادب تے احترام کر کے دسیا مقام جورانا تے میرے نبی کریم علیہ السلام جلوہ فروز نے اپنے غلاماں نو آپ گوشت تقسیم فرما رہے نے اور تقسیم فرما دیا ویکھیا ایک مائی آندی ہے پئی اور ماں سفر کر کے آندی ہے پئی صحابہ کرام نے ویکھیا کہ ماں آندی ہے پئی اور ماں آئی تے انج لگ دی کوئی مائی سفر کر کے آئی ہے کوئی لمبا سفر کر کے آئی ہے ماں آئی تے او دے یعنی مٹی دے نال پیر بھی بھرے ہوئے نے اور عزیزان من او دے کپڑیاں تے مٹی بھی پئی ہوئی ہے سفر دی وجہ تو گرد و غبار بھی پیا ہوا ہے او آئی تے نبی پاک علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے جدوں کھڑے ہوئے تے ماں بہن لگی آپ فرماتے نے اماں جی اجے بیٹھیا جے نا ذرا مینوں اپنی کملی بچھا لین دیو
अम्मा जी अजे बैठिया जे ना मैनू अपनी कमली बिछा लैन दियो। आपने फिर अपनी कमली बिछाई और मुजम्मल वाली कमली बिछाई ते अम्मा जान उन्हां मिट्टी वाले पैरों के नाल ही उस कमली दे उत्ते बह गईयां। फिर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे यानी कन्नां दे अंदर गल्लां करदियां ने, नाले जुल्फां झुमदियां ने और नाले गल्लां पईयां करदियां ने। हज़रत यानी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर आप नाले गल्लां सुनदे ने नाले जवाब देंदे जा रहे ने। और जदों थोड़ी मुलाकात तो बाद वो अम्मा जान लगियां, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम खड़े हो गए। आपने खड़े होकर अलविदा कीता और जिथे तक मां जाती नजर आउंदी है मेरे नबी पाक अलैहिस्सलाम भी खड़े रहे, नबी करीम अलैहिस्सलाम भी खड़े रहे। और जो खड़े रह चलियां गईयां ते आपनु सहाबा इकराम ने पूछिया, प्यारे आका इमामुल अंबिया अलैहिस्सलाम हजूर कमली वालिया मदीने दे ताजदारो ए तुहाडे जलीलुल कदर सहाबी अबू बकर सिद्दीक ने ए आए ते तुसीं अपनी जगह ते बैठे रहे, खड़े नहीं होए। उमरे फारूक आए ते फिर भी बैठे रहे, उस्मान गनी आए ते फिर भी बैठे रहे। तुहाडे दामाद और चचा दाद भाई अली अल मुर्तदा शेरे खुदा आए जिन्हां दियां तुसीं बड़ियां शानां ते अज़मतां खुलाफा राशिदीन दियां बयान फरमाइयां, ए आए ते तुसीं बैठे रहे, खड़े नहीं होए। ए मां कौन सी जिहदे आवाज से तुसीं उठ के खड़े भी हो गए हो और अपनी कमली भी बिछा दी है? पर कहते ने हजूर इन इस मां नूं असीं कदे वेखिया नहीं, ना असीं मक्के विच देखिया है ना मदीने विच वेखिया है। ये कौन मां सी? आपने फरमाया ना ए मक्के दी है ना मदीने दी है, फरमाया ए ती ओ मां है, ए मेरी अम्मी है जिहड़ी मैनूं दुध पिलाण वाली मेरी अम्मी हलीमा सादिया आई सी। ये अम्मा हलीमा सादिया आई सी जिहदा मैं एहतराम कीता है, जिहदा मैं अदब कीता है। ते लिखिया कि पिछे जिहड़े सहाबा इकराम सन वो भी नाले देखते जा रहे सन, अदब एहतराम भी देखते रहे, नाले गल्लां भी करते ने। ते एक ने पूछया कौन सी? एक सहाबी कहन लगा दस्सिया एक असहाबी ऐसी ओ शाना पावन वाली, दस्सिया एक असहाबी ऐसी शाना पावन वाली, पाक रसूलुल्लाह नू ए दुध पिलावन वाली। फरमाया ए ओ शाना वाली मां सी जिन्हें इस यानी नबी पाक अलैहिस्सलाम नू दुध पिलाया और परवरिश की थी। और ए ओ अज़मतां वाली मां सी जिहदा आपने इन्ना एहतराम कीता ते जेदा जन्म देन वाली जे मां होंदी ते ओदा आप किन्ना कोई एहतराम करदे। हज़रात मोहतरम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी वालिदा मोहतरमा दी अज़मत तो कुर्बान जाइए। आप ने जिन्हां ने नबी पाक अलैहिस्सलाम नू जन्म दिता है और वो मछली जिदे पेट दे अंदर हजरत अयूब अलैहिस्सलाम रह, फरमाया नबी दी निस्बत दे नाल ओ मछली भी जन्नत विच जाएगी। ते जिदे पेट विच इमामुल अंबिया रहे हुण ओ किवें रह सकदियां ने, वो भी जन्नत दे आला तो आला मकाम विच होणगे। तो ये चूंकि बड़ा लंबा मसला है, किसी वक्त इंशाअल्लाह अर्ज करांगा।